ٹھاکر نالوں ٹھیکر چنگا۔ جیں وچ پانی پیون کتے۔ کھتری نالوں چمیار ہے چنگا، جو پیریں پواوے جتے۔ ملاں نالوں ککڑ چنگا، جو لوک جگاوے ستے۔ اٹھ بلیا یار منا لے، نہیں تاں بازی لے گئے کتے۔ گل ایہہ آ، نسبت دیاں گلاں ہوندیاں ساریاں۔ جیہڑی چیز انسان دے یا کسے وی مخلوق دے بھلے واسطے استعمال ہوندی آ نا، اوہدی قدر و قیمت پیندی اے، چاہے اوہ ٹھیکر ہی ہووے۔ جیہڑا ٹھاکر آکڑ کے تے چدھرا تے فلانا، اوہدی کوئی عزت احترام نہیں، نہ کوئی اوہدی رب دی نظر دے وچ کوئی اہمیت۔ ہمیشہ عاجزی نوں، جیہڑی فیر اگے کھتری نالوں چمیار ہے چنگا۔ جیہڑا کسے دے بھلے واسطے کوئی وی کم کردا نا، نام اوہدے گنیا جاندا۔ کوئی کچھ وی ہووے، جڈا مرضی وڈا ہووے، جو مرضی ہووے، اوہدا کوئی نام ہی نہیں ہے۔ فیر ملاں نالوں ککڑ چنگا۔ اوہ جیہڑا ککڑ آ نا، اوہ اذان تہجد ٹائم دے کے بندیاں نوں ستیاں نوں اٹھاندا۔ اوہ بابے بلھے شاہ نے کہیا بئی اوہ جیہڑا ککڑ آ، اوہناں مولویاں توں چنگا جیہڑا ستے لوک جگاندا۔ فیر جیہڑا کتا، ایہہ بہت وفادار ہوندا اپنے مالک۔ بابے بلھے نے فیر کہیا بئی بلھیا اٹھ کے یار منا لا، نہیں تاں بازی لے گئے کتے۔ کیونکہ کتے نوں تسیں سکی پاؤ، ایہنوں مسی پاؤ، ایہہ اپنے مالک دا در نہیں چھڈدا۔ لتر مارو، کھسے مارو، جاندا نہیں۔